کہ ایمان ہوئے عمل صالح ہوئے اللہ رزق دے اندر برکت فرما دیندے نے۔ دوسری چیز اے وے کہ بندہ اللہ تو ڈرن والا بن جائے، حلال حرام دی تمیز کرے، اللہ رب العالمین دے منع کیتے ہوئے کماں دے نیڑے نہ جائے، اللہ اے دے رزق دے اندر برکتاں فرما دیندے نے۔ اور تیسری چیز اے وے کہ جدوں بھی مالک دے کولوں منگنا ہے، اس مالک دے کولوں دعا کرنی ہے، اس مالک دے سامنے اپنی پریشانی رکھنی ہے کہ مالکا مینوں فلاں ضرورت ہے، فلاں لوڑ ہے، اللہ تو میریاں ضرورتاں نو بھی جاندا ہے، اللہ تو میرے وسائل نو بھی جاننا ہے، اے میرے مالکا تو اپنی رحمت نال میریاں ضرورتاں نو پورا فرما دے۔ اس مالک دے کولوں دعا کرنی ہے، دعا دی برکت دے نال بھی اللہ رزق دے اندر اضافہ فرما دیندے نے۔ خود نبی علیہ السلام جس وقت مدینہ طیبہ تشریف لے آئے، پاک پیغمبر علیہ السلام اللہ دے حضور دعا کر دینے، اللہم بارک لنا فی مدینتنا وفی سمارنا وفی مدنا وفی سائنا، اللہ ساڑے اس شہر دے اندر برکت فرما دے، اللہ ساڑے پھلاں دے اندر برکت فرما دے، اللہ ساڑے مد تے سا دے اندر برکت فرما دے۔ اور نبی علیہ السلام نے مالک دے کولوں دعا کی تھی، اللہ رب العالمین نے جو اجڑے پجڑے آئے سی، سب کچھ مکے چھوڑ آئے سی، ہجرتاں دے مارے ہوئے جدوں مدینے آئے، میرے پاک پیغمبر نے دعاواں کیتیاں، اللہ رب العالمین نے انہاں دعاواں دی برکت دے نال رزق دی فراوانی فرما دیتی، اینی فراوانی فرمائی، اینی فراوانی فرمائی کہ چند سال دے اندر ہی اتنا اللہ نے رزق عطا فرمایا کہ سارے دین والے بن گئے، لین والا کوئی نظر نہیں آندا۔ اللہ اکبر کبیرہ۔ اور پاک پیغمبر علیہ السلام نے ایتھے اے بھی تربیت فرمائی ہے، آقا فرماندے نے اگر کوئی تہاڈا کھانا کردا ہے، تانوں دعوت دیندا ہے، کھانا کھاؤ تے او دے واسطے برکت دی دعا کرو، اللہم بارک لہم فیما رزقتہم فاغفر لہم وارحمہم۔ نبی علیہ السلام فرماندے نے کہ اس مالک دے کولوں اس اپنے پائی واسطے برکت دی دعا کرو، اللہم بارک لہم فیما رزقتہم، اللہ تو جو انہاں نو رزق دیتا ہے اے دے اندر برکت فرما دے، اللہم بارک لہم فیما رزقتہم فاغفر لہم وارحمہم۔ پتہ اے چلیا کہ جدوں بھی کوئی لوڑ پینی ہے تے سونے رب دا ترلا مارنا ہے، اللہ دے کولوں دعا کرنی ہے، اور اللہ رب العالمین نو حیا آندا ہے کہ اپنے بندیاں نو خالی لٹا دے۔ او سنے فریاد تے امداد کردا، او سنے فریاد تے امداد کردا، تے بنا اس دے ہور پکار نہیں، شرک جئی نہیں ہور چیز کوئی، تے مشرک جیا گنہگار نہیں، تیرا وانگ مسافرہ ایک پھیرا، ایتھے آونا دوجی وار نہیں، تے چلو چلی دی تار پئی کھڑک دیئے، تینو غافلہ اجے وچار نہیں، رکھ قدم تو توحید تے ہو پکا، تے سنت نبی دی دلوں وسار نہیں، ربا ساڈے تے کرم دی نظر رکھی، ربا ساڈے تے کرم دی نظر رکھی، تیرے فضل باجوں بیڑا پار نہیں،
جدوں بھی منگنا ہے تے اس مالک دے کولوں منگنا ہے۔ اللہ فرماندے نے اے کائنات دے لوگو وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها، اور میرے ویرو تے دوستو چوتھی چیز اے وے کہ جس مالک نے تینوں پیدا کیتا ہے او دے تے توکل رکھنا ہے، اس مالک تے بھروسہ تے یقین رکھنا ہے کہ میرا مالک مینوں بے یارو مددگار نہیں چھوڑے گا۔ اللہ تے توکل اور بھروسہ اس طرح دا ہوئے جس طرح پرندیاں دا اللہ تے توکل اور بھروسہ ہے۔ نبی علیہ السلام نے فرمایا لو انکم تتوکلون علی اللہ لرزقکم کما یرزق الطیر تغدو خماسا وتروح بطانا۔ نبی علیہ السلام فرماندے نے اگر تہاڈا مالک تے بھروسہ اور یقین پرندیاں دی طرح بن جائے تو اللہ تانوں بھی رزق ایویں دے گا جویں اللہ پرندیاں نوں دیندا ہے۔ تغدو خماسن وتروح بطانا، اے صبح جدو اپنے گھونسلیاں چوں اڑان بھردے نے پیٹ خالی ہوندے نے، شام نو جدو واپس لوٹ دے نے تے پیٹ پرے ہوندے نے۔ حالاں انہاں پرندیاں دا کوئی کاروبار، کوئی تجارت، کوئی ملازمت، اللہ انہاں نو جو دیندا ہے تے اللہ انسان تینوں دین تو نعوذ باللہ کمزور پڑ جاندہ ہے۔ اس واسطے میرے دوستوں تے بزرگوں میں دسنا اے چاہنا کہ اپنے مالک تے بھروسہ اور یقین اینا ہوئے جویں پرندیاں نو اللہ تے بھروسہ ہے اللہ انہاں نو رزق دیندا ہے تے انسان تینوں تے اللہ نے اشرف المخلوقات بنایا ہے۔ او انسان اللہ نے تیرے رزق دا بھی ذمہ اٹھایا ہے۔ اللہ دی قسم ہے سوشل میڈیا تے ایک بات گردش کر دی سی، اگرچہ وہ کسی نے اپنے کولوں بنائی ہوئے گی لیکن او دے وچ ساڈے واسطے ایک سبق اور نصیحت ہے کہ دو نشئی انہاں دے کول 50 روپے سن، ایک آندا ہے بھوک لگی ہے کھانا لے آئیے، دوجا آندا ہے اپنا نشہ لے آئیے، روٹی دا ذمہ تے اللہ نے چاہیا ہے تے اے نشے دا ذمہ اللہ نے نہیں چکیا، روٹی دا ذمہ اللہ نے اٹھایا ہے۔ اور میرے محترم بھائیو دسنا اے چاہنا کہ اللہ تے یقین اور بھروسہ اس طرح کر لو جس طرح پرندیاں نو اللہ تے یقین اور بھروسہ ہے۔ اللہ دی قسم ہے اللہ رب العالمین ایویں رزق دے گا جویں اللہ پرندیاں نو دیندا ہے۔ لو انکم تتوکلون علی اللہ لرزقکم کما یرزق الطیر تغدو خماسا وتروح بطانا۔ اور پنجویں چیز اے وے میرے ویرو کہ جو اللہ نے عطا کیتا ہے اس مالک دا او دے تے شکر گزار بن جا۔ جو اللہ نے دیتا ہے اس مالک دا شکریہ ادا کریا کر۔ وَإِذْ تَعَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اگر اپنے مالک دا شکر گزار بن جائے گا اللہ رب العالمین اپنی رحمت دے نال تینوں مزید عطا فرمائے گا۔ وَلَئِن شَكَرْتُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ وہ ہے زاہد ہے ذات تیری سبحان اللہ، نالے بات تیری سبحان اللہ، ہے ذات تیری سبحان اللہ، نالے بات تیری سبحان اللہ۔ تیرا دتا ہر کوئی کھاندا اے، کوئی نعمت خوب ہڈاندا اے، تیرا دتا ہر کوئی کھاندا اے،
कोई नेमतां खूब हटांदा है, तेरे बाज ना कोई अतांदा है। सब तेरे ने एहसान अल्लाह, है ज़ात तेरी सुबहान अल्लाह, नाले बात तेरी सुबहान अल्लाह। तेरी नेमतां एक दो चार नहीं, कर सकदा कोई शुमार नहीं। तेरी नेमतां एक दो चार नहीं, कर सकदा कोई शुमार नहीं। किसे नेमत दा इनकार नहीं, है सब तेरे ते कुर्बान अल्लाह, है ज़ात तेरी सुबहान अल्लाह, नाले बात तेरी सुबहान अल्लाह। जेड़ा प्यार तेरे विच खो जावे, सब छड़ के ते तेरा हो जावे। जेड़ा प्यार तेरे विच खो जावे, सब छड़ के ते तेरा हो जावे। तेरे बूहे ते आन खलो जावे, ओनू बख्शना तेरी शान अल्लाह, है ज़ात तेरी सुबहान अल्लाह, नाले बात तेरी सुबहान अल्लाह। वमा मिन दाब्बतिन